جے ہون سامنے آقا زیارت دا مزہ آوے، جے ہون سامنے آقا زیارت دا مزہ آوے، پڑھا قرآن پھر مینوں تلاوت دا مزہ آوے، پڑھا قرآن پھر مینوں تلاوت دا مزہ آوے، کسے دے نال ہو جاوے محبت تے رولاندی ہے، کسے دے نال ہو جاوے محبت تے رولاندی ہے، نبی دے نال ہو جاوے تے چاہت دا مزہ آوے، نبی دے نال ہو جاوے تے چاہت دا مزہ آوے، جے ہون سامنے آقا زیارت دا مزہ آوے، پڑھا قرآن پھر مینوں تلاوت دا مزہ آوے، قبر اندر مرن تو بعد ایک دن سب نے جانا ہے، قبر اندر مرن تو بعد ایک دن سب نے جانا ہے، مدینے وچ جے ہووے پھر تربت دا مزہ آوے، مدینے وچ جے ہووے پھر تربت دا مزہ آوے، جے ہون سامنے آقا زیارت دا مزہ آوے، پڑھا قرآن پھر مینوں تلاوت دا مزہ آوے، پڑھا میں والضحیٰ سورت تے ہون سامنے آقا، پڑھا میں والضحیٰ سورت تے ہون سامنے آقا، قسم رب دی اس ویلے قراءت دا مزہ آوے، قسم رب دی اس ویلے قراءت دا مزہ آوے، جے ہوں